عید کوئی نہیں، کیونکہ یہ عیداں بھی حضور علیہ الصلوۃ والسلام دا صدقہ نصیب ہوئی نے۔ حضور نے اعلان نبوت تو بعد 13 سال مکہ مکرمہ دے اندر گزارے، کوئی عید الفطر نہیں سی، کوئی عید الاضحیٰ نہیں سی۔ 13 سال مکہ دے اندر رہن تو بعد آپ نے جب ہجرت فرمائی اور مدینہ منورہ پہنچے تو رحمت عالم نے سب تو پہلے مدینہ منورہ دے اندر رحمت عالم نے مدینہ منورہ دے اندر عید الفطر منائی، کیونکہ حضور ربیع الاول دے مہینے دے اندر مکے تو ہجرت کر کے مدینے پہنچے، تو ربیع الاول تو بعد چند مہینے تو بعد رمضان شریف دا مہینہ آتا ہے تو پھر عید الفطر آتی۔ اسلام دی پہلی عید رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ منورہ دے اندر منائی۔ تو دوستان گرامی، یہ عیداں، یہ خوشیاں رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے توسل دے نال سانوں نصیب ہوئیاں، اور باقی عیدات واجب نے، عید الفطر یا عید الاضحیٰ وہ واجب نے، چونکہ رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی حیات ظاہری دے اندر انہوں نے مسلمانوں دے اتے اللہ رب العزت دے حکم دے مطابق واجب قرار فرمایا۔ عید الفطر اور عید الاضحیٰ تو بعد عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرض سمجھ کے، واجب سمجھ کے، سنت سمجھ کے نہیں منائی جاندی، اس نو مستحب سمجھ کے منایا جاندہ کہ کوئی اس دن نو حضور دی ولادت دی خوشی دا اظہار کر لے تے ثواب ہے، کوئی اظہار نہیں بھی کردہ تے اس دا گناہ نہیں ہے، کیونکہ یہ واجب نہیں ہے۔ مگر رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری دا تذکرہ، حضور دی ولادت دیاں گلاں، رحمت عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر، وہ ہر گھڑی ہر لمحہ اللہ رب العزت دی ذات کر رہی ہے اور اللہ رب العزت کروا رہی ہے، کیونکہ کلمہ لا الہ الا اللہ یہ اللہ دا ذکر ہے، اگر محمد الرسول اللہ یہ اس نے محبوب دا ذکر ہے۔ اور روزانہ کتنے ایسی لوگ ہیں جو کلمہ پڑھن دی سعادت حاصل کردے ہیں، کلمے دا ذکر کردے ہیں، کلمے دی تسبیحات پڑھدے ہیں، تو پتہ چلیا کہ کلمے دے اندر بھی اللہ اپنے ذکر دے نال اپنے محبوب دے ذکر نو بلند کر چکی ہے۔ پھر آذان ہے، اس کے اندر اشہد ان لا الہ الا اللہ پڑھن تو بعد اشہد ان محمد الرسول اللہ، اللہ نے اپنے ذکر تو بعد اپنے محبوب دے ذکر نو نال شامل رکھے۔ کوئی عبادت ایسی نہیں کہ جس کے اندر اللہ نے اپنے ذکر دے نال اپنے محبوب دا ذکر نہیں کیتا۔ تو اس وقت رب نے فرمایا کہ اے لوگوں میں اپنے محبوب دے ذکر نو بلند فرما دیتا ہے۔ باقی رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری یہ اللہ نے خود بیان فرمائی ہے۔ کدوں؟ جدو کسی نبی رسول نو پیغمبر نو اللہ نے دنیا دے اندر لباس بشریت دے اندر نہیں بھیجیا، یعنی اے جڑا ڈھانچہ ہے، اے منہ، دو اکھاں، دو کن، اے دو بازو، اے ڈھانچہ بشری لباس ہے، انسان نو بشر ہی آخدے عربی دے اندر۔ تو اے ڈھانچہ حالے تک اللہ رب العزت نے بنایا ہی نہیں، آدم علیہ السلام دی تخلیق ہوئی ہی نہیں، اللہ نے انبیاء دیا روح نو اکٹھا کیتا۔ تیسرا سپارہ ہے، تیسرے سپارہ دا آخری ورقہ، اس دا اندر والا صفحہ، اس دے اندر اللہ رب العزت نے اس وقت دا ذکر فرمایا کہ جس وقت اللہ نے انبیاء دیاں روح نو اکٹھیاں کر کے اپنے محبوب دی تشریف آوری دا ذکر کیتا ہے، اپنے محبوب دی آمد دا اعلان کیتا ہے، اپنے محبوب کریم دی ولادت دی گل کیتی، اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دا تذکرہ کیتا ہے۔ کدوں؟ جدو کوئی نبی رسول اے جسم لے کے دنیا وچ نہیں آیا، آدم علیہ السلام دی علی تک تخلیق بھی نہیں، اللہ رب العزت نے انبیاء دیاں روح نے اکٹھا کیتا اور اعلان فرمایا کہ وَإِذْ أَخَذَ اللَّهُ
تیسرے سپارے کے اندر اللہ نے جدو قرآن نازل کیتا اپنے محبوب تھے تو اللہ نے وہ گل یاد کروائی اپنے محبوب نے کہ محبوب یاد کرو، وہ دن یاد کرو، وہ وقت یاد کرو کہ جدو میں انبیاء دیاں روحاں دے کولو ایک عہد لیتا اور اس عہد نو میثاق کیا گیا۔ میثاق کا مطلب ہے کہ پختہ عہد ہے، حلف۔ کوئی بھی وزیر اعظم بنتا ہے، کسی عہدے تے فائز ہوتا ہے، وزیر اعلیٰ بنتا ہے، صدر پاکستان بنتا ہے، اس نو صدارت ملتی، وزارت ملتی، وزارت عظمیٰ ملتی، تو وہ حلف اٹھاتا ہے سب دے سامنے، حلف اٹھا کے اقرار کرتا ہے کہ میں اس ملک دا شہری ہاں اور میں اس ملک دے نال وفا کراں گا۔ اللہ نے مینوں عہدہ دیتا ہے، مرتبہ عطا فرمایا، میں ملک دے نال غداری نہیں کراں گا، میری جان مال عزت آبو اس ملک دے واسطے ہوئی۔ یہ وکری گل ہے کہ حلف اٹھا کے تے پھر ملک دے نال غداری کر لینی، یہ گل وکری ہے۔ لیکن میں سمجھان واسطے ایک مثال دیتی ہے کہ اللہ نے اسی طرح عالم ارواح دے اندر جدو کوئی نبی رسول اس کائنات دے اندر نہیں آیا، رسولوں دے باپ، تمام انسانیت دے باپ حضرت آدم دی بھی تخلیق نہیں ہوئی، تو اللہ نے ادو عالم ارواح دے اندر باقی روحاں تے نہیں مخاطب کیتا، مگر انبیاء دیاں پاکیزاں مقدس مطہر روحاں رب نے اکٹھیا کر کے فرمایا کہ میں تواڈے کول ایک عہد لینا چاہنا، ایک حلف لینا چاہنا، ایک مضبوط وعدہ لینا چاہنا، اس واسطے کہ تواڈے کولو کم بڑا لینا ہے، تواڈے اوتے ذمہ داریاں بڑیاں سونپیاں جانیاں، تانوں مرتبہ بڑا دے کے بھیجنا ہے، تانوں بڑے بہترین عہدے تے فائز کر کے بھیجنا ہے، اور وہ تواڈا عہدہ مستقل ہونا ہے، دنیا دے اندر بھی وہ تواڈا عہدہ نال رہنا ہے، قبر دے اندر بھی، میدان حشر دے اندر بھی۔ تو اس واسطے اتنا بڑا مرتبہ عہدہ مقام دین تو پہلے میں تواڈی روح نو مخاطب کر کے تواڈے کول ایک عہد لینا چاہنا، حلف لینا چاہنا۔ وہ اللہ رب العزت نے حلف لیتا، اس دی یاد اللہ رب العزت نے ساڑھے نبی پاک نو قرآن دے نزول دے وقت فرمائی کہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اے میرے محبوب یاد کرو اس عہد نو، اس وعدے نو کہ جدو میثاق النبیین، نبیین جدو میں نبیاں نو اکٹھیاں کیتا، اتنے یہ نہیں رب نے فرمایا کہ نبیاں دی روح نے اکٹھیاں کیتا، گویا کہ رب نے دسیا کہ نبی نبی ہوندا ہے، باویں اس جسم نال دنیا دے اندر آ جائے تے باویں جسم دے اندر داخل ہونے تو پہلے عالم ارواح دے اندر موجود ہوئے، نبی اس وقت بھی نبی ہی ہوندا ہے۔ تو اللہ نے در حقیقت انبیاء دی روح کو لوے حلف لیتا، وعدہ لیتا، عہد لیتا، مگر فرما دیتا میثاق النبیین کہ میں نبیوں کو ایک حلف اٹھوایا، وعدہ لیتا کہ لما آتیتکم، کہ اے نبیوں میں تانوں عطا کراں گا من کتاب، تانوں کتاب بھی عطا کراں گا، تورات، انجیل، زبور، صحف ابراہیم و موسیٰ، صحیفے، یہ کتابوں بھی تانوں عطا کراں گا، من کتاب و حکمہ، اور جس نو کتاب نہیں ملی اس نو حکمت اور دنائی عطا کراں گا۔ تو ایک کتاب، حکمت، نبوت، یہ تین چیزاں تانوں عطا کر کے دنیا دے اندر بھیجاں گا۔ تو جدو تواڈی کتاب، تواڈی حکمت، تواڈی نبوت چل رہی ہوئے، تواڈا کلمہ پڑھیا جا رہا ہوئے، تواڈی عظمت دے ڈنکے بج رہے ہوئے، دنیا تواڈی غلامی اور سلامی کر رہی ہوئے، تو اس تو بعد من کتاب و حکمت ثم جاءکم رسول، اتو آ جائے میرا عظمت والا رسول۔ تواڈے دور نبوت دے اندر ثم جاءکم رسول تشریف آوری ہوئے میرے عظمت والے رسول دی، ثم جاءکم رسول ولادت ہو جائے میرے عظمت والے رسول دی، ثم جاءکم رسول آمد ہو جائے اتو میرے عظمت والے رسول دی۔ تو پھر تسا کی کرنا ہے، لَتُؤْمِنُنَّ بِهِ،
تسا میرے محبوب تے ایمان بھی لے آنا ہے، وَلَا تَنْصُرُنَّ تے میرے محبوب دی مدد بھی کرنی ہے۔ یہ اللہ نے کائنات کے اندر نبیوں پچھوں بھیجیا تے یہ وعدہ انہوں کو لوگ پہلے لیا، یہ حلف انہوں کو لوگ پہلے اٹھوایا۔ تو اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت نے اس کائنات دے اندر آدم دی تخلیق تو پہلے، انسانیت دی تخلیق تو پہلے، بشریت دی ابتدا تو بھی پہلے اللہ رب العزت نے اپنے محبوب دی تشریف آوری بیان کر دیتی۔ سارے کہہ دو سبحان اللہ۔ درود شریف۔ تو عرض کرنا تو مقصد ہے کہ حضور دی تشریف آوری دا بیان کرنا، حضور دی ولادت دا ذکر کرنا، حضور دی آمد دے تذکرے کرنے، ایک کو آج دی گل نہیں ہے۔ اللہ رب العزت نے انسانیت دی تخلیق تو پہلے یہ تشریف آوری بیان شروع کر دیتے۔ اللہ رب العزت نے فرمایا نبیو تنو کتاب تے حکمت دانائی نال مالا مال کیتا جائے گا، ثم جاءکم رسول، تواڈے دور نبوت دے اندر تواڈا کلمہ پڑھیا جا رہے، شریعت چل رہی ہوئے، اتو میرا عظمت والا رسول آ جائے، میرے عظمت والے رسول دی ولادت ہو جائے، میرے عظمت والے رسول دی تشریف آوری ہو جائے، میرے عظمت والے رسول دی آمد ہو جائے، میرے عظمت والے رسول دا میلاد ہو جائے، تے تسا لتؤمنن، میرے محبوب تے ایمان بھی لے آنا ہے، ولا تنصرن، میرے محبوب دی مدد بھی کرنی ہے۔ انہاں دو لفظاں تو پتہ کی چلیا، تیسرا سے بار ہے، تیسرا سے بار ہے، نہ دو لفظاں تو کی پتہ چلیا کہ رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری دی اتے ایمان رکھنا اے صرف اور صرف اے ساڑے واسطے بھی ضروری نہیں سی، اللہ رب العزت نے نبیاں دے واسطے بھی اس گالنو ضروری سمجھیا ہے کہ میرے محبوب دی آمد دا اقرار کرو، میرے محبوب دی تشریف آوری دی اتے ایمان لے آؤ، صرف تھوڑی نبوت ہی نہیں چلنی، اے نہ سمجھو کہ ساڑے تو بعد کو نبی نہیں آنا، اے نہ سمجھو کہ نبوت دا دروازہ بند ہو جانا ہے، فرما میرے عظمت والا رسول آئے گا، عظمت والا یعنی تھوڑے تو بلند و بالا مرتبے والا میرا رسول آئے گا، تھوڑے تو بلند مقام والا میرا محبوب آئے گا، عظمت والا رسول آئے گا جس دیاں عظمتاں جس دیاں شاناں تھوڑے تو بھی بلند و بالا ہون گیاں، فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ، میرے محبوب دے ایمان بھی لے آنا ہے، وَلَا تَنْصُرُ اللَّهِ، تے میرے محبوب دی مدد بھی کرنی ہے۔ پھر پتہ چلیا کہ ایک پاسے محبوب خدا دا تے ایک پاسے کل خدائی، ایڈی عظمت تے ایڈی شان تے کسے اور انسان نہ پائی، سارے نبیان نال اچا تے ایڈا اچا اور لگائی، تے آزمی انہوں کون کھٹاوے، تے جدی رب کرے وڈیائی، ورفانا لک ذکرک، جدی رب کرے وڈیائی انہوں کوئی گھٹا سکتا ہے، اس دے ذکر دے اندر کوئی کمی کر سکتا ہے، اس دا ذکر ساڑا محتاج نہیں، محتاج نہیں ساڑا کہ اسی ذکر کریے تو اس دا ذکر بلند ہوئے گا، اسی تے ذکر کر کے اس دی رحمت دے محتاج ہاں کہ اسی اس محبوب دا ذکر کریے تے اللہ اپنی رحمت دا نزول فرما دے۔ اے اللہ نے عالم ارواح دے اندر انسانیت دی ابتدا تو پہلے، نبیوں دنیا دے اندر بھیجن تو پہلے، آدم دی تخلیق تو پہلے اللہ رب العزت نے اپنے محبوب کریم دی تشریف آوری نو بیان فرما دیتا ہے۔ پھر حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام نے واری آئی، دونوں باپ بیٹا نے، دونوں نبی نے، جناب ابراہیم جناب حضرت اسماعیل، انہاں بھی حضور دی آمد دا ذکر کیتا ہے، حضور دی تشریف آوری دا بیان
کیتا ہے، حضور دی ولادت دا تذکرہ کیتا ہے، حضور دی پیدائش تے میلاد دی گل کیتی ہے۔ کس نبی نے؟ حضرت ابراہیم اور حضرت اسماعیل نے۔ کدوں؟ خانہ کعبہ تعمیر کرن تو بعد دونوں باپ بیٹا نے خانہ کعبہ کی تعمیر کی تھی۔ تعمیر کرن تو بعد اللہ دی بارگاہ بھی دعا کی تھی، ربنا تقبل منا، اے اللہ اس محنت نو، کاوش نو، اس گھر دی تعمیر نو ساڑی طرفوں تو اپنی بارگاہ دے اندر تقبل منا، قبول فرما لے۔ اللہ نے فرمایا محبوب، اے میرا پیارا خلیل، میں اپنے گھر دی اجرت دینا چاہنا ہوں، تو میرا گھر تعمیر کیتا ہے، تیرا بیٹا بھی نال موجود ہے، میں اجرت دینا چاہنا، اس دا اجر عطا کرنا چاہنا۔ حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے عرض کی تھی، یا الہ العالمین، نبوت عطا فرمائی، وجعلنا للمتقین اماما، متقین دا امام اور پیشوا بنا دیتا۔ میں نے نبوت عطا کی تھی، اگو میرے بیٹے اسماعیل نو بھی نبوت عطا فرما دیتی۔ اپنا گھر تعمیر کرن دی ساڑے کولو سعادت حاصل کرائی تے یہ بہت بڑا عہدہ ہے، بڑا مرتبہ ہے، بڑا مقام ہے، کسی چیز دی کمی کوئی نہیں۔ اللہ نے فرمایا نہیں، وہ میں اپنی مرضی نال، اپنی رضا دے مطابق سب کچھ، سارے عہدے، فضیلتاں، شاناں عطا کیتیاں، مگر تسے میرا گھر تعمیر کیتا ہے تو میں اس دا اجر دینا چاہنا۔ دونوں باپ بیٹے نے پھر دعا کی تھی، ربنا وابعث فیہم رسولا، دونوں باپ بیٹا نے دعا کی تھی۔ دعا لمبی ہے مگر میں اپنے مقصد وال جانا چاہنا وا، لیکن یہ دعا موجود ہے خانہ کعبہ تعمیر کرن تو بعد۔ دونوں باپ بیٹے نے دعا کی تھی، یا اللہ جے سانو عطا کرنا چاہنا، اے اللہ جے اجرت معاوضہ دینا چاہنا، خانہ کعبہ دی تعمیر دی مزدوری دینا چاہنا وا، تے تو کہنا منگو میری بارگاہ دے وچوں۔ اسی دونوں باپ بیٹا منگدے ہاں تیری بارگاہ دے وچوں کہ جڑا نبیاں دا نبی ہے، رسولاں دا رسول ہے، وہ محمد مصطفیٰ احمد مجتبہ علی تحیت و ثنا، اس دی آمد ہووے اس شہر مکہ دے اندر ہووے، اس دی تشریف آوری ہووے مکہ المکرمہ دے اندر ہووے، اس دی ولادت ہووے اس مکے دی دھرتی تے ہووے۔ وہ عظمت والا رسول جدو بھیجے گا، اس دی پیدائش جدو ہووے، اس دا جدو میلاد ہووے مکے دی دھرتی دے اندر ہووے، یا اللہ وہ عظمت والا رسول ایک تے مکے دے اندر بھیجی تے دوجا میرے بیٹے اسماعیل دی نسل وچوں اس دنیا دے اندر بھیجی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ تاریخ پڑھ کے دیکھ لو، کوئی نبی مکے دے اندر پیدا نہیں ہویا۔ مکے دے اندر قبراں نبیاں دی ضرور بنیاں، پر کسے نبی 1,24,000 کم و بیش پیغمبر 313 رسول آئے ہیں، کسے پیغمبر نبی رسول دی ولادت مکے دے اندر نہیں ہوئی۔ آئی سمجھ لی دے اندر گا، مکے دے اندر اگر ولادت ہوئی ہے، پیدائش ہوئی ہے، آمد ہوئی ہے، تشریف آوری ہوئی ہے، میلاد ہویا ہے، تے نبیوں دے نبی رسولوں دے رسول جناب محمد مصطفیٰ ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے حضور دی آمد تو پونے 5000 سال پہلے خانہ کعبہ تعمیر کرن تو بعد ساڑھے نبی دی آمد دی گل کیتی ہے، حضور دی ولادت دا ذکر کیتا ہے، رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری دی گل کیتی ہے، اللہ دی بارگاہ وچ نبیوں دے نبی رسولوں دے رسول نو منگیا ہے۔ دوستان گرامی پھر پتہ چلیا ان ڈٹھیاں جدی تانگ دلانو، حضرت ابراہیم نے ساڑھے نبی پاک نو ویکھے تے نہیں، وہ تے پونے 5000 سال پہلے حضرت ابراہیم پونے 5000 سال بعد وچ آئے نے۔ آن ڈٹھیاں جدی تانگ دلانو تے بن ملیوں جدی یاری، بن ہجروں جدی یاد ستاوے، تے بنا ویکھیاں خلق پجاری، تے زلف جدیدہ سب جگ قیدی جد نینا مست خماری، آزم او دی
میں صفت کی لکھاں میری لکھت اودھے کس کاری آمد مصطفیٰ بھی نعرہ لگاؤ آمد ہاں بھول گیا بس ایک کو جی ہوں آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا تو حضور علیہ السلام دی ولادت آپ دی پیداش آپ دی تشریف آوری یہ صرف آج اسی تذکرہ نہیں کر رہے ہیں یہ اللہ دے نبی بھی تذکرہ کر دیا ہے حضور دی ولادت صرف آج اسی بیان نہیں کر رہے اتنا جلیل القدر نبی ہے کہ 7 نبی چھوڑ کے باقی تمام انبیاء دا باپ ہے حضرت ابراہیم وہ بھی خانہ کعبہ تعمیر کرن تو بعد رب دی بارگاہ وچ حضور دی ولادت دی گل کر رہے ہیں یا اللہ وہ دی پیداش ہوئے تھے اتھے وہ نبیوں دا نبی رسولوں دا رسول آئے تھے اتھے مکے دے اندر انبیاء دفن ہوئے نے مکے دے اندر علماء نے لکھیا محبت والے نے لکھیا عشق والے نے لکھیا کہ انبیاء دیا قبریں مکے دے اندر کیوں بنیاں اس واسطے کہ انہاں رحمت عالم دی محبت دے اندر مکے دے اندر مرنا منظور کیتا ہے کہ جس مکے شہر دے اندر اس کملی والے نے ہونا ہے اسی ملاقات تے نہیں کر سکے مگر اس مکے دے اندر ساڑیاں قبریں ضرور بن جان تاکہ اس دے قدم نال لگن والی مٹی اڑ کے ساڑیاں قبریں تک تے پہنچ جائے مکے دے اندر انبیاء نے اپنی قبور بنانا پسند کر لیتا ہے اپنا مرنا مکے دے اندر پسند کیتا ہے اپنی قبراں محبوب دی راہ وچ بنوانا پسند کیتا ہے اگر عظمت والے رسول دے دور نبوت دے اندر اسی آ نہیں سکے تے کم از کم جس شہر وچ اس نے ہونا ہے جس دھرتی وچ اس نے تشریف لینی ہے اس دھرتی تے سڑی قبر تے ضرور بانی جان وہ کملی والا کدی سڑی قبر تے پھیرے تے پا جائے گا وہ سڑی قبریں تے آ کے کدی فاتح تے پڑ جائے گا اے وہ شان عظمت والے رسول دی تو دوستان گرامی پھر واری آئی حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام انہاں بھی حضور دی ولادت دا تذکرہ کیتا حضور دی دنیا دے اندر تشریف آوری بیان کیتی حضور دی آمد دا ذکر کیتا ہے حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نے آپ نے فرمایا مصدقا لما بین یدی من التوراۃ والانجیل میں انجیل دا مصدق ہاں تورات دا مصدق ہاں انجیل دا وارث ہاں انجیل حضرت عیسیٰ تے نازل ہوئی تورات حضرت موسیٰ تے نازل ہوئی فرمایا میں تورات دا مصدق ہاں انجیل دا وارث ہاں انجیل میرے ہوتے نازل ہوئی ہے یہ بند کرو باہر سپیکر اتنا چلتا پیا اور ٹروں ٹروں آواز آئے گی وسل بنے گی مہربانی ایسی چلا لو آؤ دوستان گرامی غور فرماؤ توجہ میرے وال حضرت عیسیٰ نبینا علیہ السلام نے فرمایا میں تورات دا مصدق ہاں انجیل دا میں وارث ہاں مگر آؤ بنی اسرائیلیو آ جاؤ میری بارگاہ دے اندر آج تانوں کچھ سنانا ہے کچھ خوشخبریاں دینیاں نے ومبشرم قرآن پاک ہے دوستان گرامی حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں ومبشرم بشارت دینا چاہنا وا برسول ایک عظمت والے رسول دی بشارت دینا چاہنا ومبشرم برسولی ایک عظمت والے رسول دی بشارت خوشخبری حضرت عیسیٰ علیہ السلام ساڑھے نبی دی آمد بیان کرن تو پہلے کہہ رہے ہیں تو خوشخبری سنا رہے ہیں ساڑھے نبی دی ولادت بیان کرن تو پہلے اپنے مقتدیاں تے امتیاں کہہ رہے ہیں تو خوشخبری سنا رہے ہیں ساڑھے محبوب دی ولادت آمد تشریف آوری بیان کرن تو پہلے اپنے حواریان کہہ رہے ہیں ومبشرات تو ایک بشارت دینا چاہنا وا خوشخبری سنانا چاہنا وا اور دوستانے گرامی پھر پتہ چلیا اسی حضور دی ولادت دیتے جڑا خوشی دا اظہار کر دے وا اے خوش ہونا قرآن وچوں بھی ثابت ہو رہی ہے حضرت عیسیٰ نبی علیہ السلام دی سنت وچوں بھی ثابت ہو رہی ہے وفات نہیں منان والے وفات دا سوگ 3 دن تو تے سوگ نہیں منایا جائے گا مگر خوشی دا اظہار بار بار کیتا جا سکتا ہے قرآن دے اندر موجود ہے دوستان گرامی خوشی دا اظہار بار بار کیتا جا سکتا ہے حضرت بی بی
हाजरा एक बारी दौड़ियां ने, अल्लाह रब्बुल इज्जत ने सारा साल दौड़ना पसंद फरमा दिता है। दोस्तान ने गिरामी कई ऐसी चीज़ां ने मैं साबित कर सकता वा मगर टाइम थोड़ा है। मगर दोस्तान ने गिरामी ज़हन में गल बिठाओ, खुशी का इजहार करने वास्ते हजरत ईसा नबी अलैहिस्सलाम ने अपनी कौम नू हवारियन किया व मुबशिरा बशारत देना वा, तुहानू खुशखबरी सुनाना वा, खुश हो जाओ, खुशी दे अंदर झूम उठो। उन्हें किया केड़ी खुशखबरी ते किवें खुश हो जाइए, किवें खुशी दे अंदर झूम जाइए। हजरत ईसा अलैहिस्सलाम ने फरमाया व मुबशिरम बिरसूलिन, लाम तले जड़ियां दो ज़ेरा ने, दोस्तान ने गिरामी अरबी ग्रामर दे अंदर जाओ ते ये दो ज़ेरा दसदियां पईयां ने। हजरत ईसा अलैहिस्सलाम ने फरमाया मैं जिस रसूल दी बशारत दे रहा वां, जिस रसूल दी आमद बयान करना चाह रहा वां, जिस रसूल दी विलादत दी गल करना चाह रहा, जिस रसूल दी मिलाद दी गल करना चाह रहा, ये लाम दी दो ज़ेरा दसदियां पईयां ने। और रसूल मेरे नाल भी अफजल है, मेरे नाल भी आला है, उसकी विलादत होने वाली है। फरमावा मुबशिरम बिरसूल, बशारत देना वा उस अजमत वाले रसूल दी, याती मिन बादी, जड़ा आएगा मेरे तो बाद, याती मिन बादी, हजरत ईसा तो बाद आए ने ते साडे नबी पाक ही आए ने। हजरत ईसा ते साडे नबी दे दरमियान कोई नबी नहीं है। हजरत ईसा तो बाद हुजूर आए ने। हजरत ईसा कह रहे हैं मिन याती मिन बादी, आएगा मेरे तो बाद वो अजमत वाला रसूल जिसकी आमद ही मैं तुहानू खुशखबरी सुना रहा वां। बिरसूली याती मिन बादी इस्मुहु अहमद, इस्मुहु उसका नाम होएगा, इसम नाम नू किया जाता है। मिन बादी आएगा मेरे तो बाद इस्मुहु अहमद, जिसका नाम अहमद मुजतबा होएगा, जिसका नाम अहमद मुजतबा होएगा, आएगा मेरे तो बाद। दसो हजरत ईसा ने हजूर दी विलादत दी गल छेड़ के हजूर दी तशरीफ आवरी बयान की कि नहीं की? हजूर दा मिलाद हजूर दे आन तो पहले पढ़ दिता कि नहीं पढ़ दिता? असी मिलाद दी महफिल में होर की आखदे हां? यही आखदे हां कि हजूर तशरीफ ले आए, 12 रबीउल अव्वल हजूर दी विलादत होई, हजूर सल्लल्लाहु दी आमद होई, रहमत आलम तशरीफ ले आए। ये साडे वास्ते खुशी दा दिन है। व मुबशिरा, ईसा कह रहे खुशखबरी दा दिन है, ओ खुशी दा दिन है, थोड़े वास्ते बशारत है, खुशी है, खुशखबरी है। तो दोस्तान गिरामी असी वही कर रहे हैं जो अल्लाह दे नबियों ने कीता है, जो अल्लाह ने नबियों दे उस कौल नू कुरान दा हिस्सा बनाया है। असी भी रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तज़किरा करके नबियों दी सुन्नत नू अदा कर रहे हैं, कुरान दे मुताबिक कर रहे हैं। दुरूद शरीफ पढ़े सारे। हजरत ईसा नबी अलैहिस्सलाम ने हुजूर दी विलादत तज़किरा कीता है। अल्लाह ने आलम अरवा दे अंदर इस कायनात के अंदर कोई नबी रसूल नहीं भेजा, हजूर दी तशरीफ आवरी बयान की थी, मैं पहले जिक्र कर चुका। हजरत इब्राहीम नबी अलैहिस्सलाम ने हजूर दी विलादत तशरीफ आवरी का जिक्र किया। हजरत ईसा नबी अलैहिस्सलाम ने हजूर दी तशरीफ आवरी का जिक्र किया। खुद अल्लाह ने कुरान मुक़द्दस में बेशुमार आयात बय्यिनात में लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम, इस दे अंदर भी हजूर दी तशरीफ आवरी अल्लाह ने बयान की थी। लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअस फ़ीहिम, इस दे अंदर भी अल्लाह ने अपने महबूब दी तशरीफ आवरी दा बयान किया है। दोस्तान गिरामी सारा कुरान पढ़ लो। रब्बना वबअस फ़ीहिम रसूला, इस दे अंदर भी अल्लाह ने अपने अज़मत वाले रसूल दी विलादत दी गल की है। हजूर दी दुनिया दे अंदर तशरीफ आवरी दा जिक्र किया है। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, अपने महबूब नू मैं रहमतल लिल आलमीन बना के भेजिया। अल्लाह कहता रहा मैं भेजिया, अल्लाह फरमा रहा मेरा महबूब आ गया। अल्लाह फरमा रहा मैं अपने महबूब दी दुनिया के अंदर विलादत बासादत की है। नबी कह रहे हैं अजमत वाले रसूल दी तशरीफ आवरी होएगी। अल्लाह दे पैगंबर कह रहे हैं उसदी आमद दी तशरीफ आवरी तो पहले थोड़े वास्ते खुशी दी खबर है। दोस्तान गिरामी अज ओ नबी कहते गए, कल ओ नबी कहते गए वो अजमत वाला रसूल आएगा आएगा आएगा।
اج سانو اللہ رب العزت نے حضور دی امت دے اندر پیدا فرما دیتا ہے. فرق یہی ہے نبی کہندے رہ گئے آئے گا تے اسی کہہ رہے ہیں کہ آ گیا ہے کملی والا آ گیا, کیونکہ نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا, نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا, کملی والا آ گیا تھا سویرا ہو گیا. وہ کہندے گئے آئے گا, اسی کہہ رہے ہیں کملی والا آ گیا. کون آیا جد آیا بہاراں مسکرا پہیاں, کون آیا جد آیا بہاراں مسکرا پہیاں, کھلے لے پھل تے کلیاں ہزاراں مسکرا پہیاں. رسول کہندے رہے آئے گا, فرق اتنا کہ اسی کہہ رہے ہیں کملی والا آ گیا. کہ مومنوں خوشیاں مناؤ کملی والا آ گیا, مومنوں خوشیاں مناؤ کملی والا آ گیا, رب سلم گنگناؤ کملی والا آ گیا. اے قرآن میں جو بیان کیتا ہے, قرآن تو باہر کو گل ہوئی, کوئی گالی کوئی گلوچ کو گلا کو شکوہ, رب دا قرآن پڑھے تھوڑے سامنے بیان کی. باقی جو کچھ لائٹاں نے جھنڈیاں نے جلوس نے یہ سب حضور دی تعظیم واسطے نے. کس واسطے نے؟ حضور دی تعظیم واسطے. جڑے صحابہ حضور دے نام تو اپنی جاناں دا نذرانہ پیش کر رہے سن, اگر حضور دے دور دے اندر اے فیکٹریاں جڑیاں دیاں بڑی ہونیاں تے لائٹاں دیاں فیکٹریاں تے کارخانے بڑے ہوندے تے کیا صحابہ جان نہ نذرانہ پیش کرنے والے یہ نہ لے کے لا سکتے؟ ہن آج کو پتر آ کے بابا جی جدو بجلی نہیں سی ہوندی تے تسی فریج پھر کیویں چلاندے سو؟ کوئی پتر آ کے بابا جی بجلی جدو نہیں سی ہوندی کھمبے جدو نہیں سے لگے تو فریج کیویں چلاندے سو؟ جدو بجلی نہیں سی ہوندی ابو جی تو موبائل کیویں چارج کردے سو؟ پتر کو گل کرے میری گل سمجھ میں آ رہی ہے؟ وہ آ کہ میرا پتر تین پتہ ہی کوئی نہیں, تو جمیا تو بجلی ویکھی, پیدا ہویا ہسپتال دے اندر کوئی لائٹاں تو بلیاں ویکھیاں, تین پتہ ہی نہیں بجلی آئی ہے تو پھر بجلی دی وجہ تو یہ چیزاں بنیاں نے, فریج بنی ہے, استری بنی ہے. تو وہ آ کے نہیں ابا جی جدو بجلی نہیں سی ہوندی تسی کپڑے کیویں استری کردے سو؟ وہ آ کے کہ پتر بجلی پہلے بنی ہے تو فریجاں تے استریاں بعد وچ بنیاں نے. جدو حضور دے دور فیکٹریاں ہیں نہیں لائٹاں دیاں کارخانے تے فیکٹریاں کھلیاں ہی نہیں, تو پھر صحابہ تے اعتراض کرنا پا انہاں یہ سارا کچھ کیتا ہے نہیں؟ دوستان گرامی جنہ جان نے نذرانے پیش کر دیتے ہیں, اولادہ حضور دے نام تو قربان کر دیتی ہیں. اب میرے پیارے اگر فیکٹریاں اس دور بھی جنڈیاں دی کھلی ہونیاں لائٹاں دے کارخانے بنے ہوندے تو نبی پاک دے صحابہ ان بھی حضور دا میلاد منا لیں. آئی سمجھ شریف دے اندر گل جدو قرآن ہی ہڈی تے لکھیا جا رہا پاک پکیزہ جانوراں دی ہڈیاں تے, جدو قرآن ہی درختاں دے پتیاں تے لکھیا جا رہا ہے جی, تو پھر ایڈا کپڑا وسیع ایڈا انتظام کتھے؟ جڑی گل ہے منان دی بے شمار حدیثاں نے صحابہ کرام کئی جگہ تے کئی موقع تے مسجد اندر گھراں دے اندر چبوترے تے بیٹھ کے اصحاب صفہ دے چبوترے تے بیٹھ کے انہاں حضور دا میلاد بیان کیتا کہ اللہ رب العزت دے نبی تشریف لے آئے, اللہ رب العزت نے بہترین خاندان دے وچوں محبوب نو پیدا فرمایا, اللہ نے بہترین قبیلہ اپنے محبوب نو عطا فرمایا, اللہ رب العزت نے بہترین سرزمین مکے جئی اپنے محبوب دی ولادت واسطے اے سرزمین پسند فرمائی, اللہ نے بہترین زمانہ اپنے محبوب نو عطا فرمایا. اس طرح حضور دی ولادت دے تذکرے صحابہ نے ہر روز کیتے ہیں, ہر روز کیتے ہیں. باقی میں پچھلے سال بھی بیان کیتا کہ حضور جدو مکیوں مدینے ہجرت کر کے آئے ہیں تو بریدہ اسلمی اس طرح اپنی چادر ڈنڈے تے لٹکا کے ڈنڈا بلند کر کے اگے اگے جا رہا ہے. جدو مدینے پہنچنے والے سن 70 بندہ اس دے نال سی, اس نے جھنڈا بلند اپنا کپڑا بلند کیتا جھنڈے تے رکھ کے
تو وہ سادہ دور سی جھنڈے نہیں سن، تے کپڑے دا جھنڈے اتنے رکھ کے کپڑے نو اس طرح بلند کرنا، دوستان گرامی یہ جھنڈا نہیں بنیا تو اور کی بنیا؟ 70 بندہ نال ہے گئے سن گرفتار کرنے واسطے حضور نو، کیونکہ کافرہ نے 100 اونٹ رکھے سن انعام کے، جڑا محمد عربی تے جناب صدیق اکبر نو پھڑ کے لے آئے گا، گرفتار کر کے لے آئے 100 سرخ اونٹ اس نو دیتے جان گے۔ اس لالچ وچ بریدہ اسلمی، سراقہ بن مالک اس لالچ وچ گئے سن، مگر حضور دے معجزات ویکھ کے کلمہ پڑھ کے واپس آئے، پھر حضور دے نال رلے، واپس بھی نہ آئے، نال رل کے حضور دے پھر سیدھا مدینے پہنچے۔ تو بریدہ اسلمی اس طرح اپنی چادر ایک بلند ڈنڈے دے اتنے لٹکا کے اگے کے جا رہا، گویا کہ جھنڈا بنا کے جا رہا، 70 بندہ نال جا رہا۔ یہ 70 بندہ جلوس بندا کہ نہیں بندا؟ حضور خود جلوس دی قیادت سواری تے چڑھ کے کر رہے نے، آپ رحمت عالم سواری تے بیٹھے نے، صدیق اکبر نال نے۔ یہ بھی ثابت ہو گیا کہ رحمت عالم بھی تشریف فرما نے، جناب صحابہ اکرام دے وچوں صحابہ دا جرنیل جنا اب حضرت ابوبکر صدیق بھی نال نے۔ پھر جدوں مدینے دے اندر پہنچے، مسلم شریف دے اندر موجود ہے اور البدایہ والنہایہ تاریخ دی کتاب دے اندر موجود ہے، نشر الطیب اشرف علی تھانوی صاحب دی کتاب دے اندر موجود ہے کہ جدو حضور مکہ و مدینے جدو پہنچے نا، مہینہ ربیع الاول دا سی، دن سوار دا سی، تاریخ ربیع الاول دی 12 سی، جڑے حضور دی ولادت دے دن مہینہ، وہ مہینہ جدو حضور مکہ ہجرت کر کے مدینے پہنچے، سیم وہی دن سوار دا، سیم وہی مہینہ ربیع الاول دا، سیم وہی تاریخ ربیع الاول دی 12 دی، رحمت عالم مدینے وچ پہنچے تو مسلم شریف وار لکھدا ہے فصعد الرجال والنساء، مرد گلیاں دے اندر نے، حضور دی آمد دی خوشی دے اندر جھوم رہے نے، حضور دی آمد دی خوشی دے اندر گلیاں دے اندر جھوم رہے نے، والنساء عورتیں جڑیاں نے فوق البیوت اپنے مکانہ دی چھتاں تے چڑھی ہوئی نے حضور دا نظارہ کرن واسطے، حضور دا دیدار کرن واسطے، والنساء فوق البیوت وتفرق الغلمان، تے بچے جڑے نے وتفرقل متفرق ہو کے ٹولیاں بنا کے، کوئی اس گلی وچ بچوں دی ٹولی جا رہی، کوئی اس مدینے دی گلی وچ بچوں دی ٹولی جا رہی، کوئی بچے ہیں حضور دی آمد دے تذکرے کرتے جا رہے ہیں، کوئی اس گلی وچ حضور دی آمد دے نعرے مارتے جا رہے ہیں۔ تے پھر وتفرق الغلمان والخدام، تے جڑے خدام سن، غلام سن، وہ بھی حضور دی آمد دی خوشی دے اندر جھوم اٹھے، وہ بھی خوشی دا اظہار کر رہے ہیں۔ تے ینادون، وہ ندا کر رہے سن، پکار کر رہے سن، ینادون اپنی زبانہ کھول کے حضور دی آمد دے تذکرے کرتے ہوئے، ینادون یا محمدو یا رسول اللہ، انہوں نے زبانہ تے جاری سن، یا محمدو یا رسول اللہ، یا محمدو یا رسول اللہ، حضور دی آمد دے اندر وہ نعرے مار دے جا رہے سن، یا محمدو یا رسول اللہ، گویا حضور دا استقبال کر رہے ہیں۔ اور البدایہ والنہایہ والے لکھے ہے کہ انصار قبیلے دیاں بچیاں، نجار قبیلے دیاں بچیاں دف بجا کے، ہلکا جہا دف چھوٹا جہا جی دی آواز اپنے گھر تک محدود رہندی سی، دف بجا کے حضور دی آمد دا استقبال کیتا تے نعت پڑھیاں طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی، انہاں کہا وجب الشکر علینا، ساڈا شکر کرنا ساڈے تے واجب ہو گیا ہے، اس واسطے کہ آمنا دو دلارا ساڈے اندر تشریف لے آ چکا ہے۔ اے حضور تشریف لے آئے مدینہ منورہ دے اندر تے 12 ربیع الاول شریف دا دن، 12 ربیع الاول شریف دی تاریخ سوار دا دن، حضور دی حیات ظاہری دی اندر رب دی عزت دی قسم 70 بندے دا جلوس بھی نکلیا، بریدہ اسلمی نے ڈنڈے دے اتے اپنی چادر لٹکا کے جھنڈا بھی بنایا، حضور دی آمد دے اندر مدینے دی گلیاں دے اندر لوگ خوشی دے اندر چلے بھی سہی، ینادون یا محمد یا رسول اللہ دے نعرے بھی بلند کیتے گئے، بچیاں نے نعتاں بھی پڑھیاں۔ میں نے دس کہ ساڈا جلوس جڑا نکلیا ہے اسی کٹ کے
کے لے کے گیا اس دے اندر کیڑی گل ہے جڑی اسی شرع دے خلاف کیتی ہے؟ اس واسطے اسی وہی کام کیتا ہے جڑا حضور دے دور دے اندر، حضور دی حیات ظاہری دے اندر، حضور دی اپنی زندگی دے اندر، حضور دی آمد ہوئی ہے مدینے دے اندر، حضور دی تشریف آوری ہوئی ہے مدینے دے اندر، حضور جلوہ گار ہوئے نے مدینے دے اندر، تے مدینے والے نے 12 ربیع الاول نو سوار والے دن نشر و طیب دے اندر اشرف علی تھانوی صاحب لکھ دے پین، خواجہ امجد اسلام امجد صاحب لکھ دے پین، البدایہ والنہایہ والے لکھ دے پین، مسلم شریف دی اتھینٹک حدیث دے الفاظ میں توڑے سامنے بیان کر دیتے ہیں۔ رب دی عزت دی قسم حضور دی آمد دا جلسہ بھی ہویا، جلوس بھی ہویا، نعرے بھی لگین، جھنڈے بھی بلند ہوئیں، نعتاں بھی پڑھیاں گئیں۔ اسی جو کچھ کر دیاں اللہ اس دے رسول دے پسندیدہ عمل دے مطابق کر دیں۔ باقی کو ڈھول بجاندہ ہے، بنگڑے باندھا ہے، اگر انہوں دی قیادت علماء نے کیتی ہوئے تو میں پڑھ لو۔ کسی عالم دین دے موجودگی دے اندر کسی نے 12 ربیع الاول تے ڈھول بجایا ہوئے، کسی سنی عالم دین دی موجودگی دے اندر کسی نے 12 ربیع الاول نو بنگڑا پایا ہوئے، سنی عالم دین دی موجودگی دے اندر او دی قیادت دے اندر اگے او ہے تے پیچھے ڈھول بجیا گیا تے مینوں پڑھ لو جی کسی داڑھی منڈے بغیرت نے حرکت کیتی ہے تو دا اہل سنت نال تعلق کوئی نہیں، کسی بنوٹی تے جاہلی پیر نے رن مرید نے رنہ دے پیر نے کسی نے حرکت کیتی ہے تو دا اہل سنت دی پوری جماعت نال کوئی تعلق نہیں۔ اس واسطے دوستان گرامی جڑا اللہ اس دے رسول نے پسند کیتا ہے اہل سنت اس دے مطابق اللہ اس دے رسول دی ولادت با سعادت دے تذکر کر دینے۔ اس واسطے صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد ہوتا رہے گا۔ باقی میں گلہ کرنا ہے، دو چک دے اندر گیا انہاں صرف میزبانی کیتی ہے ساڑی، تو میزبانی دے ہوتے ہر گلی سجی ہے، ہر بازار سجے ہے، گلیاں دی صفائی تک ہوئی، تو گلیاں دے تو کوڑا نظر نہیں آیا، جڑوی دوست آپ کہہ لیں، بڑا ڈسپلن بڑے اچھے طریقے نال انہاں ویلکم کیتا، استقبال کیتا، لنگر دا اہتمام کیتا۔ دوستان گرامی اتھے جا کے انہوں نے گلیاں سجیاں ویکھ کے، بازار سجے ویکھ کے، گھراں دے اتھے جھنڈے ویکھ کے، اس طرح سجاوٹ ویکھ کے یقین کرو دل دکھیا کہ ساڑھے 3 چک دے اندر کمی کوئی نہیں، اللہ دا دتا سب کچھ ہے، بہت کچھ ہے، مگر صرف خالی مسجد سجا دیتی اور پھر کہہ دیتا کہ اسی حضور دے غلاماں خادماں۔ میں اے نہیں آخدا مسجد سجان نال یا گھر سجان نال بندہ غلامی دے اندر آ جاندا، یہ حضور دی تعظیم واسطے سب کچھ کیتا جاندا، کوئی نہ کرے تے گناہ نہیں ہے۔ مگر دوستان گرامی اگر پنڈاں دے چودھری ایک دوسرے دے چودھری کول ود کے پتر دا ولیمہ کر سکدے ہیں، پنڈاں دے چودھری ایک دوسرے کول ود کے پتر دا عقیقہ کر سکدے ہیں، پنڈاں دے چودھری ایک دوسرے کول ود کے اپنی گھر دی بلڈنگ بلند و بالا بنا سکدے ہیں، پنڈاں دے چودھری ایک دوسرے کول ود کے اپنا سٹیٹس اپنی سواری دا اہتمام کر سکدے ہیں۔ تے اس واسطے ساڈا بھی حق بندا کہ اسی بھی دوجے پنڈاں نو ویکھ کے تے کم از کم اپنے پنڈ نو اسی گلیاں بازار اسی بھی سجا لیں۔ یہ چودھری دنیا دے اندر دنیاوی معاملات دے اندر اس طرح کر سکتے ہیں اپنی شان و شوکت نو بلند، تے حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دے حوالے نال دوجے پنڈ نال اسی مقابلہ نہیں کر سکتے، اسی نہیں اپنا اس طرح اظہار کر سکتے۔ کیا اس مہنگائی دے وچ وہ لوگ شامل نہیں ہیں؟ 2 چاکانے واسطے کیا سستیاں چیزیں ہو گئی ہیں، انہوں نے دکان تو آٹا سستا ہو گیا ہے، گھی سستا ہو گیا ہے، چینی سستی ہو گئی تو انہیں تاں جڑیاں لا لئی ہیں، یہ تاں انہیں گلیاں بازار سجا لینے، جیڑی مہنگائی سانوں لبھی ہے وہی مہنگائی انہوں نے بھی لبھی ہے جی۔ اس واسطے آئندہ کوشش یہ کرو کہ جو اسبتو فیک تھوڑا بہتا زیادہ شاہ صاحب کڑے نے انہاں جھنڈے لے آندے نے لوگاں نو شہر نہ جانا پائے، کسی ٹائم ہے کسی نہیں ٹائم، کوئی موٹر سائیکل بھی پٹرول پوا سکتا نہیں پوا سکتا، اتوں 300 دا پٹرول پوائے 4 دا پوائے، اتوں 300 دا جھنڈا خریدے، انہاں کہا میں اتنے لے کے آ گیا تسی میرے کو خرید لو، جتنی دی میں چیز لے آندی اتنی دی تمہیں دینے ہیں، لیکن نہیں انہاں آخری اگلے جمعے مجبور ہو کے انہاں آ کے چلو یار فی سبیل اللہ میرا پنڈ اس سعادت و محروم نہ رہے، کوئی نہ کوئی تو پتہ چلے، تے اسی بالکل اتنے بے حس ہو گیا۔ اس واسطے دوستان گرامی جی دنیاوی کماں دے اندر اسی مقابلہ کر سکتے ہیں اس دوسرے نال، تے حضور دی تعظیم واسطے اسی کیوں نہیں مقابلہ کر سکتے دوجے پنڈاں نال؟ کیا مر گیا کھپ گیا برباد ہو گیا؟ مہنگائی نے ساری مت مار دیتی ہے،
اللہ رب العزت نے فرمایا کل بفضل اللہ، جدو اللہ دا تواڈے تے فضل ہو جائے، وبرحمتہ اللہ دی طرف رحمت ہو جائے، فبذالک فلیفرحوا، جس بھی مکتب فکر دا ترجمہ اٹھا کے دیکھ لو، فلیفرحوا دا اس اے معنی نہیں کیتا پھوڑی پا کے بہ جاؤ، فلیفرحوا دا اے معنی کیتا کہ اس ٹائم خوشی منایا کرو جدو تواڈے تے اللہ دا فضل ہو جائے، اللہ دی رحمت ہو جائے۔ حضور وکان فضل اللہ علیک عظیما، حضور فضل عظیم بن کے آئیں، عام رحمت نہیں، وما ارسلناک الا رحمت للعالمین بن کے آئیں۔ اللہ رب العزت نے سنو رحمت للعالمین جیسا نبی عطا فرمایا، فضل عظیم جیسا محبوب عطا فرمایا۔ اللہ کہہ رہا فلیفرحوا، کوئی نہ کوئی خوشی دا اظہار کر، جائز طریقے نال کر، او طریقہ اپنا جڑا اللہ اس دے رسول نو پسند ہوے تے تینو اللہ اس دا رسول خوش ہو کے اجر عطا کر دے۔ اگے فرمایا ہوا خیر مما یجمعون، یجمعون بجے تسی جمع کیتا ہے، جڑا جوڑ جوڑ کے رکھیا ہے، فرمایا اس جمع کیتے ہوئے وچوں اللہ دی رحمت تے فضل تے تسی خرچ کرو گے تے او تواڈے واسطے بہترین خرچ ہوئے گا۔ جڑا جوڑیا جے اس وچوں اللہ دے فضل تے رحمت دی خوشی دے اندر جڑا خرچ کرو گے، وہ خرچ بولو بہترین خرچ ہوئے گا۔ بس ہن تے ہو گیا، ہوں افسوس کرن دا پچھتان دا فائدہ کوئی نہیں، لیکن اگلے سال کوشش کرو، یہ ساری گلاں سے مولویاں نہیں دسنی ہونیاں، بندہ اپنے آپ تو بھی کوئی سوچ لینا کہ اے موقع ہے، تو اس موقع دے اندر اسی کس طرح اپنی محبت عقیدت دا اظہار کرنا ہے، حضور دی تعظیم دا کس طرح توقیر دا سی اظہار کرنا ہے۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ جمعہ ادا کرن تو بعد اپنی اپنی جگہ تے بیٹھنا ہے، لنگر دا اہتمام کیتا گیا، یہ مہربانی کرنی آلا بہ جاؤ، میں دوبارہ تقریر شروع کر دینا، نحمدہ ونصلی ونسلم علی رسول الکریم، بیٹھ جاؤ 2 منٹ گل کر لین دو، گل ضروری ہے، باری تسی رولا پا رکھو تو بغدڑ مچاؤ تو پھر کی فائدہ۔ ہر بندہ یہ سمجھا کرے کہ اسی رجن نہیں آئے، اصل لوگاں ایک تے لنگر نو رج بنا لیا، بے ایک ٹائم دا جڑا کھانا ہے نا وہ لنگر وچ جا کے کھا کے اسی ایک ٹائم دا کھانا جڑا وہ پورا کرنا، ڈھڈ بھرنا۔ اللہ دے بندے انہوں تبرک سمجھ کے 2 لقمے بھی انسان کھا لے نا، ایک حضور دی ذات دی محفل ہے، حضور دی میلاد دی محفل، یہ بندہ اپنے واسطے برکت سمجھ لینا، سعادت سمجھ لینا۔ تے آج تو بعد کدی بھی جلسے دے اندر رج والا ذہن بنا کے نہ آؤ، تبرک والا ذہن بنا کے آؤ، جیڑا بھی مل گیا ایک لقمہ بھی تے ساڈے واسطے تبرک ہے۔ تے اے گھراں وچ پراتاں گھروں لے کے آ جانا تے پراتاں بھر کے گھراں وچ لے جانا، اے نہ پراتاں بھر کے دتیاں کرو تے نہ پراتاں لے کے آئے کرو، اینو تبرک سمجھ کے کھاؤ، رج سمجھ کے نہ کھاؤ، وگرنہ اے لالچ جڑا نا تہاڈا سارا ثواب ضائع کر دے گا۔ یہ پیٹ بھرن والا لالچ سارا اجر و ثواب ضائع کر دے گا۔ ایک ڈبے دے اندر تانوں دتا جائے گا تبرک، وہ اپنا ایک ڈبہ پھاڑ لینا ایمانداری نال، یہ نہیں کہ میرا گھر بچہ ہے، میری گھر بیوی ہے، میرا گھر فلانا ہے، اپنا ایک لے لو، اتنے جا کے بیوی دے اگے بچے دے اگے بہ کے کھولو تے رل مل کے سارے تھوڑا تھوڑا کھا لو، تبرک ہے، اس نو اس طرح کھانا، یہی تھوڑے واسطے باعث برکت ہوئے گا۔ ایک دیگ خان مستری خان صاحب نے دیتی، ایک دیگ مرزا حاجی وقاص بیگ صاحب نے دیتی، ایک دیگ دے ویسے پیسے اکٹھے ہو گئے تے 2 دیگاں ایک گھر دی بیبیاں نے دیتیاں نے، ایک مٹھی تے ایک لونی، ایک گھر دیاں 2 بیبیاں نے 2 دیگاں دیتیاں نے تے غائبانہ طور تے انہاں واسطے دعا کرنی، سارے واسطے دعا کرنی، تبرک سمجھ کے لے کے جاؤ، اللہ پاک تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ انہیں عرض کی تھی